الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. محترم سامعین، پچھلے جمعے تھے امام الانبیاء خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا تذکرہ اور رمضان المبارک دا ذکر ہوئے ہے۔ اج دے سبق دے اندر خالق کائنات
اللہ رب العزت دا تذکرہ اور نال قرآن مقدس دا ذکر وہ کرن دا ارادہ ہے۔ دعا ہے کہ اللہ رب العزت صحیح طور تے بیان کرن دی توفیق نصیب فرمائے۔ ہر بندہ دعویٰ تو یہ کردا ہے کہ میں ایماندار ہاں، مومن ہاں، لیکن صرف زبانی طور تے دعویٰ کرن دے نال بندہ ایماندار نہیں بندا، مومن نہیں بندا، بلکہ اللہ رب العزت نے کچھ علامات ذکر کیتی ہیں، کچھ نشانیاں ذکر کیتی ہیں کہ اگر کوئی بندہ مومن ہون دا دعوے دار ہے، ایماندار ہون دا دعویٰ کردا ہے، تو پھر اس دے اندر وہ علامات وہ نشانیاں تلاش کرنی ہیں کہ آیا ایمان دا دعویٰ کرن والا آدمی، مومن دا دعویٰ کرن والا آدمی حقیقتاً وہ ایماندار ہے بھی صحیح یا نہیں، حقیقتاً اس دے اندر ایمان ہے بھی صحیح یا نہیں۔ جڑیاں دو چیزاں دا ذکر کرن دا ارادہ ہے وہ بھی ایمان دی دو علامات ہیں، یعنی مختلف علامتاں دے وچوں دو علامتاں اے بھی ہیں کہ ذکر رحمان اور نال تلاوت قرآن، کہ جس دے اندر اے دو چیزاں آ گئیاں، ذکر رحمان آ گیا اور نال تلاوت قرآن آ گیا، تو پھر وہ بندہ مومن ہے۔ اگر اس دے اندر اے دو چیزاں نہیں ہیں تو پھر اے دعویٰ کرن والا آدمی مومن نہیں ہو سکتا۔ اللہ رب العزت نے اسے چیز نو ذکر کیتا اور یہ دو علامتاں ذکر کیتیاں۔ یہ میرے سامنے سورہ انفال 9واں سپارہ اور اس دی آیت نمبر 2، اس دے اندر اللہ رب العزت نے یہ علامات ذکر کیتی ہیں۔ ویسے تو آیت نمبر 2 اور آیت نمبر 3 انہاں دے اندر 5 علامات ایمان دیاں وہ موجود ہیں، لیکن چونکہ باقی وہ ساڈا عنوان نہیں ہیں، اس وجہ تو ابتدائی طور تے یہ دو علامتاں میں ذکر کردا کہ ایمان دار آدمی وہ ہے کہ جس دے اندر ذکر رحمان بھی ہے اور تلاوت قرآن بھی ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ اللہ نے فرمایا انما المؤمنون، ہر بندہ دعویٰ کردہ ایماندار ہون دا، مومن ہون دا کہ میں ایماندار ہاں، مومن ہاں۔ اللہ فرماندا ہے انما المؤمنون، صرف زبانی دعوے دی طرف نہیں ویکھنا
بلکہ میں اللہ کچھ علامتاں ذکر کر رہا، کچھ علامتاں تے نشانیاں دسا رہا۔ اگر ایمان دا دعویٰ کرن والا آدمی اس دے اندر او علامتاں تے نشانیاں موجود ہوویں تو پھر فرمایا انما المؤمنون، او بندہ مومن تے ایماندار ہے۔ یعنی انما کلمہ ذکر کیتا ہے حسر دا کہ صرف اور صرف اوہ بندہ مومن ہے، اوہ بندہ ایماندار ہے جس دے اندر اے علامتاں موجود ہوویں۔ اگر اے علامتاں اس دے اندر موجود نہیں تو پھر صرف زبان نال دعویٰ کرن والا آدمی کدے بھی مومن نہیں ہو سکتا۔ اللہ نے فرمایا وہ مومن بندہ کون ہے؟ فرمایا الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم، فرمایا مومن بندہ ہوئے، ایماندار بندہ ہوئے، اذا ذکر اللہ، جس وقت اس بندے دے سامنے میں اللہ دا ذکر کیتا ونجے، میں اللہ نو یاد کیتا ونجے، میں اللہ دا تذکرہ کیتا ونجے تو پھر کہ ہوئے؟ فرمایا وجلت قلوبہم، اس دے دل دے اندر خوف جا ونجے، اس دے دل دے اندر اللہ دا ڈر آونجے۔ فرمایا وجلت قلوبہم، بندہ کسے دے اتے ظلم کر رہے ہے، زیادتی کر رہے ہے، سامنے والے آدمی نے آکھیا اتق اللہ، تو میرے نال ظلم تے زیادتی کر رہے ہے، اتق اللہ، اپنے رب تو ڈر وینج۔ فرمایا جس وقت ہوں اس بندے دے سامنے اس رب دا ذکر ہو گیا ہے، رب دا تذکرہ ہو گیا ہے، رب دا نام آ گیا ہے، وجلت قلوبہم، اس دے دل دے اندر خوف جہا پیدا ہو گیا ہے کہ یار اگر میں ظلم کر گدا، زیادتی کر گدی، پھر میرے نالوں کوئی اچھی ذات بھی موجود ہے جڑا میرے کول بدلہ گھنن دے اتے قادر ہے۔ فرمایا اذا ذکر اللہ، جس وقت میں اللہ دا تذکرہ اس بندے دے سامنے کر رہا ہوئے، میں اللہ دا ذکر اس دے سامنے ہو گیا ہوئے، ہون بندہ میں اللہ دی نافرمانی کر رہا ہے، گناہ دا کم کر رہا ہے، چوری کر رہا ہے یا زنا کر رہا ہے، نمازاں چھوڑ رہا ہے یا زکوٰۃ ادا نہیں کر رہا، رمضان دے روزے چھوڑ رہا ہے یا تلاوت قرآن نہیں کر رہا۔ فرمایا جس وقت بندہ گناہ دا کم کر رہا ہے، ذکر اللہ، گناہ دے کم کرن دے ٹائم میں اللہ دا تذکرہ اس دے سامنے ہو گیا ہے، میں اللہ دا ذکر اس بندے دے سامنے ہو گیا ہے، میں اللہ دا نام اس بندے دے سامنے گدا گیا ہے، وجلت قلوبہم، اس دے دل دے اندر خوف پیدا ہو گیا ہے۔ ہاں کی وجہ خوف پیدا ہو گیا ہے، ظلم دی وجہ تو خوف نہیں پیدا ہویا، بعض اوقات بندے دے دل دے اندر کسے دا خوف آندا ہے اس دے ظلم دی وجہ تو، اس دے وڈے ہون دی وجہ تو کہ اگر میں یہ کم نہ کیتا اس نے میرے اتے ظلم کرنا ہے۔ اللہ فرماندا ہے ما یرید ظلم للعباد، میں اللہ تا ظلم دا ارادہ بھی اپنے بندیاں دے نال نہیں کردا۔ اے جڑا خوف آ گیا ہے، اے جڑا ڈر آ گیا اس بندے دے دل دے اندر، اے صرف میں اللہ دی قدرت مد نظر رکھ دے ہویا، میں اللہ دی جلال نو مد نظر رکھ دے ہویا، میں اللہ دی شان تے قوت تے فرمایا شوکت نو مد نظر رکھ دے ہویا، میں اللہ دی طاقت نو مد نظر رکھ دے ہویا، اس وجہ تو اس دے دل دے اندر خوف آ گیا ہے، اس وجہ تو اللہ نے فرمایا انج نہیں آکھیا کہ انہاں دے دلاں دے اندر
اندر خوف آندا ہے، حالانکہ عربی دے اندر لفظ خوف واسطے بھی خوف استعمال ہوندا ہے، لیکن اللہ نے فرمایا وجلت قلوبہم کہ جس وقت انہاں دے سامنے میرا ذکر آونجے، میرا تذکرہ آونجے، جس طریقے نال ایک با تربیت اولاد دے سامنے اس دے والد دا نام آونجے، با تربیت شاگرد دے سامنے اس دے استاد دا نام آونجے، اس وقت انہاں دے مقام تے مرتبے دی وجہ تو اس دے دل دے اندر خوف جہا آویندا ہے، اس دے دل دے اندر ہیبت جہی آویندی ہے۔ اللہ فرماندا ہے میں ظلم تا نہیں کرن والا، لیکن جن جے با ادب آدمی، با ادب تے با تربیت اولاد، او اپنے والد دا نام سن کے اس دے دل دے اندر خوف جہا پیدا ہوندا ہے، با تربیت شاگرد اولاد استاد دا نام سن کے اس دے دل دے اندر خوف پیدا ہوندا ہے۔ انجار جڑا حقیقتاً مومن آدمی ہے، جڑا صحیح طور دوتے میں اللہ دوتے ایمان رکھن والا آدمی ہے، فرمایا جس وقت اس دے سامنے میں اللہ دا ذکر آونجے وجلت قلوبہم اس دے دل دے اندر بھی انجار میں اللہ دا خوف پیدا ہوندا ہے، یعنی جس دے دل دے اندر نام سنن دے نال اللہ دا ذکر آمن دے نال اس دے دل دے اندر اگر خوف پیدا ہو گیا تو اے بندہ فرمایا مومن بندہ ہے۔ اذا ذکر اللہ وجلت قلوبہم انہاں دے دلاں دے اندر خوف پیدا ہو ونجے تے اے بندہ مومن ہے۔ آ ذرا کافر دا حال بھی سن کہ جیڑا بندہ کافر ہے اس دے سامنے اگر اللہ دا ذکر کیتا ونجے، اگر اس دے سامنے اللہ دا تذکرہ کیتا ونجے، اگر اس دے سامنے رب دا ذکر کیتا ونجے، اس وقت کے ہوندا ہے اے میرے سامنے سورہ دا نام سورہ بنی اسرائیل 15واں سپارہ اس دی آیت نمبر 46 اللہ نے فرمایا اذا ذکرت ربک فی القرآن اذا ذکرت ربک فی القرآن فرمایا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم اذا ذکرت ربک فی القرآن وحدہ جس وقت تو انہاں لوگاں دے سامنے میں اللہ اکیلے دا ذکر کرے وحدہ میں کلے اللہ دا تذکرہ کرے تو یہ جڑے کافر لوگ ہیں انہاں دا پھر طریقہ کے ہوندا ہے فرمایا وَاللَّوْ عَلَىٰ أَدْبَارِهِمْ نُفُورًا جس وقت میں اللہ دا ذکر کیتا ونجے نہ دے سامنے کلے اللہ دا تذکرہ کیتا ونجے نہ دے سامنے وَاللَّوْ عَلَىٰ أَدْبَارِهِمْ نُفُورًا پھر اے لوگ کنڈ دے کے نفرت کر کے تواڈے تو بھج ویندن یعنی تواڈی گل سنن بھی انہاں نوں برداشت کوئی نہیں او مومن آدمی جس وقت میں اللہ دا تذکرہ ہو ونجے انہاں دے دلاں دے اندر خوف آونا شروع ہو ویندا ہے اے جڑے کافر لوگ ذکرت ربک فی القرآن وحدہ جس وقت میں کلے اللہ دا ذکر انہاں دے سامنے کرے فَاللَّوْ عَلَىٰ أَدْبَارِهِمْ نُفُورًا جس وقت تو آکھے کہ اولاد دیون والی ذات کلی اللہ دی ان فرمایا دھیاں تے پتر دیون والی ذات کلی اللہ دی مشکلات نو دور کرن والی ذات کلی اللہ دی حاجات پوری کرن والی ذات کلی اللہ دی ہر وقت ہر کسی دی سنن والی ذات کلی اللہ دی جس وقت ذکرت ربک فی القرآن وحدہ جس وقت تو میں کلے اللہ دا ذکر کرے سے قرآن دے اندر فَاللَّوْ عَلَىٰ أَدْبَارِهِمْ نُفُورًا اس وقت انہوں نے کے کرنے کنڈ دے کے نفرت کر دیا یا بھاجی ونجنے اور دوسرے مقام دوتے اللہ نے فرمایا کہ جس وقت انہوں دے سامنے میں اللہ دا ذکر ہونے میں کلے اللہ دا ذکر ہونے اذا ذکر
ذکر اللہ وحدہ اشمئزت قلوب الذین لا یؤمنون بالآخرہ۔ میرے سامنے سورت دا نام سورت الزمر اور اس دی آیت نمبر 45 24 سپارے دے اندر اللہ نے فرمایا اذا ذکر اللہ وحدہ، جس وقت انہاں دے سامنے اللہ اکیلے دا ذکر کیتا ونجے اشمئزت قلوب الذین لا یؤمنون بالآخرہ، ہون جڑے لوگ آخرت تے ایمان نہیں رکھ دے اشمئزت قلوب الذین، فرمایا ہون انہاں دے دل رک ویندن، انہاں دے دل ایک جگہ دوتے منجمد ہو ویندن، یعنی انہاں دے دل حق نو قبول نہیں کر دے۔ اشمئزت ایک معنی کیتا گیا ہے کہ انہاں دے دل رک ویندن منجمد ہو ویندن، اور دوسرا معنی کیتا گیا ہے اشمئزت قلوب الذین لا یؤمنون بالآخرہ، انہاں دے دلاں دے اندر غصہ آویندے کہ ہے کا ساڑے کول طاقت ہویا تو اساں اللہ کیلے دا نام رو گنیا، اساں کراں بھی اللہ کلے دے تذکرے نہ ہون دیویا۔ فرمایا انہاں دے دلاں دے اندر غصہ آویندے جس وقت میں اللہ کلے دا ذکر کروں تے جس وقت وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ إِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ، جس وقت میں کلے اللہ دا ذکر آوینجے اس وقت انہاں دے دلاں دے اندر غصہ آویندے، لیکن جس وقت میں اللہ دے نال انہاں دے معبوداں دا تذکرہ کیتا ونجے کہ ہاں یار جڑا فلاں دربار والا ہے او بھی منتاں پوریاں کریندہ ہے، جڑا فلاں مزار والا ہے او بھی حاجتاں پوریاں کریندہ ہے، جڑا فلاں پیر ہے او بھی مشکل کشا ہے، جڑا فلاں پیر ہے او بھی اولاد دیون والا، او بھی مشکلاں دے اندر کم آون والا ہے، او بھی مشکلات نو دور کرن والا ہے۔ فرمایا جس وقت میں اللہ دے نال انہاں دے معبوداں دا تذکرہ بھی کرو تو پھر جڑے کافر لوگ ہیں جنہاں دا آخرت تے ایمان کوئی نہیں، اللہ فرماندا ہے اذا ہم یستبشرون، جس وقت انہاں دے نال میں اللہ دے نال انہاں دے معبوداں دا ذکر کیتا ونجے اذا ہم یستبشرون، پھر بڑے خوش ہون شروع ہو ویندے نے۔ یعنی میں اللہ دا تذکرہ کرو کہ اللہ اکیلا ہی تمام کم کرن والا ہے، متصرف اللہ بادشاہیاں دے وے، اللہ ذلت دے وے، اللہ عزت دے وے، اللہ اگر بادشاہیاں واپس کر گنے تا بھی اللہ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء، فرمایا جس وقت میں کلے اللہ دا ذکر کرو اشمئزت قلوب الذین لا یؤمنون بالآخرہ، انہاں دے دل حق نو قبول کرن تو روک بھی ویندن، اور پھر انہاں دے دلاں دے اندر غصہ بھی آویندا ہے، اور پھر اذا ذکر الذین من دونہ، جس وقت میں اللہ تو علاوہ انہاں دے معبوداں دا تذکرہ کرو اذا ہم یستبشرون، پھر بڑے خوش ہوندے کہ واقعتاً جی اے تا جڑا کم ہے، اے جڑی گل ہے اے گل ٹھیک ہے۔ اگر صرف اللہ دی توحید بیان کیتی جائے، صرف اے گل کیتی جائے کہ تمام دی تمام مشکلات نو حل کرن والی ذات وہ صرف اور صرف اللہ دی ذات ہے، اللہ تو علاوہ کوئی اور مشکل نو حل نہیں کر سکتا، تو پھر فرمایا اشمئزت، پھر انہاں دے دل او بڑے مضبوط ہو ویندن اور انہاں دے دل منجمد ہو ویندن، اور نال نال انہاں دے دلاں دے اندر غصہ بھی آندا ہے۔ اے اللہ دا ذکر فرمایا جڑا مومن بندہ ہے وجلت قلوبہم، انہاں دے دل کے ہوندن اللہ دے ذکر دے نال اللہ تو ڈرن شروع کر دین، اور جڑے مومن نہیں ہیں جس وقت اللہ دا ذکر سن گنن پھر انہاں دے دل منجمد ہو ویندن۔ اور نال ہی اللہ رب العزت نے ایک اور مقام دوتے فرمایا کہ جس وقت جہنمیاں دا فیصلہ ہو وجنا ہے جہنم دے اندر کہ ہن انہاں لوگاں نو جہنم دے اندر بھیجو، اس وقت جہنمیاں فریاد کرنی ہے، اللہ دے سامنے دعا کرنی ہے،
مختلف دعائیں اللہ رب العزت نے ذکر کی ہیں، لیکن سارے سبق دے مطابق وہ یہ دعا ہے۔ سورہ دا نام سورہ مومن اور اس دی آیت نمبر 10 تو 11 تو یہ مضمون شروع ہو رہا ہے۔ فرمایا جس وقت انہاں لوگوں نے جہنم دے اندر ونجنا ہے تو اس وقت انہوں نے آکھنا ہے ربنا امتنا سنتین و احییتنا سنتین فاعترفنا بذنوبنا فهل الى خروج من سبیل۔ فرمایا انہوں نے آکھنا ہے ربنا امتنا سنتین، اللہ سے اس چیز نو منیں دے کہ تے سانو دو زندگیاں دیتی ہیں تو دو موتاں دیتی ہیں۔ امتنا سنتین، دو موتاں اللہ تے سانو دیتی ہیں، وآحییتنا سنتین تے نال دو زندگیاں بھی تے سانو دیتی ہیں۔ اللہ ہون سکے کریں دے فاعترفنا بذنوبنا، اللہ ہون سا اعتراف کریں دے اپنے گناہ دا۔ دنیا دے اندر اساں تیریاں نافرمانیاں کریں دے رہے، دنیا دے اندر اساں تیری فرما برداری نہیں کیتی، اساں گناہ دے کم کریں دے رہے۔ اللہ ہون اساں کے کر رہے فاعترفنا بذنوبنا، ہون اساں اپنے گناہ دا اقرار کر رہے۔ فہل الی خروج من سبیل، ہون جس وقت سانو جہنم دے اندر سٹ دیتائی، حل الی خروج من سبیل، اللہ کیا ہون کوئی ہو جا راستہ ہے کسا جہنم دے وچوں نکل ونجیں۔ اساں اپنے گناہ دا اقرار کر رہے ہیں، اساں اپنی نافرمانیاں دا اقرار کر رہے ہیں۔ فاعترفنا بذنوبنا، جس وقت اساں من گدا ہے کہ اساں گناہ کر دے رہے ہیں، اساں تیری نافرمانیاں کریں دے رہے ہیں، اللہ ہوں تو سانو اس جہنم دے وچوں کڈ۔ اللہ رب العزت کے فرماندا ہے، اللہ فرماندا ہے کہ اے لوگوین ذالکم بانہ اذا دعی اللہ وحدہ، اس سورہ دا نام سورہ مومن اور اس دی آیت نمبر 22، فرمایا 24 سپارہ آیت نمبر 12، فرمایا ذالکم بانہ اذا دعی اللہ وحدہ، اے جڑے جہنم دے اندر آون والے لوگ ہیں، اے او لوگ ہیں اذا دعی اللہ وحدہ، جس وقت انہوں اکیلے اللہ دی طرف سڑیا ونجیا، اکیلے اللہ دی دعوت دیتی ونجیا، اللہ دی توحید دی طرف انہوں لوگوں سڑیا ونجیا، کفر تو میں لوگ کے کر دیا انکار کر چھوڑیں دیا کہ اساں صرف اللہ نو نہیں منیں دے۔ ایک کنجے ہو سکتا ہے کہ حاجات زیادہ انتے حاجتاں پوریا کرن والا کلا اللہ ہوئے، اساں اے گل نہیں منیں دے۔ حاجتاں زیادہ کدے اولاد دی حاجت پہ گئی، کدے رزق دی حاجت پہ گئی، کدے صحت والی ضرورت پہ گئی، کدے مشکلات نو حل کرن والی حاجت پہ گئی، مختلف حاجتیں جس وقت اساں اس چیز نو نہیں منیں دے کہ اتنی حاجتاں پوریاں کرن والا کلا اللہ ہے۔ فرمایا کفرتم، اے لوگ کے کریں دیان اگر کلے اللہ دی طرف انہوں بلایا ونجیا، کفرتم اے لوگ ایک انکار کر چھوڑیں دیان، اور اگر انہاں لوگانوں یشرک بھی تؤمنون، اگر انہاں لوگانوں آگ دیتا ونجیا کہ ہاں مشکلہ کل حل کرن والا کلا اللہ نہیں بلکہ اللہ دے نال اللہ دا فلان نبی بھی ہے، اللہ دا فلان ولی بھی ہے، فلان فرشتے بھی ہیں، فلان مزار تے دربار والا بھی ہے۔ فرمایا ان یشرک بھی تؤمنون، اگر انہوں شرک دی دعوت دیتی ونجیا، اے لوگ کے کرنا اس شرک دے اتے ایمان گھن کے آمن والے اللہ دی توحید نو
نہ منن والے اور اللہ دے نال شرک نو منن والے، فرمایا جس وقت انہاں لوگاں نے آونا ہے اس وقت اللہ نے انہاں نو یہ گل کرنی ہے کہ جس وقت میں کلے اللہ دی طرف تانوں سڑ ماریا ویندا ہے اس وقت تساں منے دے کوئی نہیں، اج ہن بھوک تو اسے جہنم دے اندر عذاب۔ بہرحال میں ذکر کر رہا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم، کہ مومن بندہ ہوئے کہ جس وقت اس دے سامنے اللہ دا ذکر کیتا ونجے، اللہ دا تذکرہ کیتا ونجے، وجلت قلوبہم، انہاں دے دلاں دے اندر خوف پیدا تھی ویندے۔ اگر اللہ دا ذکر سنن دے نال انسان دے دل دے اندر اللہ دا خوف آونجے پھر اے بندہ مومن ہے۔ اگر انسان دے دل دے اندر اللہ دا خوف نہ آوے تو اے بندہ مومن کوئی نہیں، یعنی اللہ دا ذکر اے مومن دی پہلی علامت ایمان دی۔ اذا ذکر اللہ وجلت قلوبہم، پہلی صفت، اور دوسری صفت فرمایا وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمانا، اور جس وقت انہاں دے سامنے میں اللہ دی آیات تلاوت کیتیاں ویندیاں پیاں ہوئے، میں اللہ دی آیات پڑھ پڑھ کے انہاں نوں سنایا جا رہا ہوئے، زادتہم ایمانا، انہاں دا ایمان پہلے دے نالوں بھی ود ویندا ہے۔ یعنی پہلی چیز اللہ نے ذکر کیتی کہ میں اللہ دے ذکر دے نال انہاں دے دلاں دے اوتے خوف آویندا ہے، اور دوسری چیز فرمایا اللہ دے قرآن دی آیات دی تلاوت دے نال انہاں دا ایمان ود ویندا ہے۔ دو چیزاں دا ذکر کیتا اور انہاں دوہاں چیزاں نوں اکٹھا ذکر کیتا۔ کیوں انہاں دوہاں چیزاں نوں اکٹھا ذکر کیتا؟ کیونکہ ذکر رحمان دے نال جڑی دل والی زمین ہے اس دے اندر نرمی پیدا ہوندی ہے۔ جس وقت دل والی زمین دے اندر نرمی پیدا ہوندی ہے پھر تلاوت قرآن دے نال اسے نرم زمین دے اندر گلاب والے پھل مہکنا شروع ہوندے۔ اگر ذکر قرآن و ایمان دی بنیاد ہے تو پھر تلاوت قرآن دے نال اس عمارت ایمان والی عمارت فرمایا اس دی معراج ہے۔ اگر ذکر قرآن دے نال دل دیاں خطورتاں ختم ہوندیاں پھر ایمان فرمایا ذکر تلاوت دے نال، ذکر قرآن دے نال، تلاوت قرآن دے نال او جڑا صاف دل ہے اس دے اندر اللہ دی فرمایا فرما برداری کرن دا جذبہ پیدا ہوندا ہے۔ اگر ذکر قرآن دے نال، ذکر رحمان دے نال بندے دے دل دے اندر نرمی پیدا نہ ہوئے پھر فرمایا ان یار سمجھو کو بندہ مومن نہیں ہے۔ اگر تلاوت قرآن دے نال بندے دے ایمان دے اندر اضافہ نہ آوے، وعدہ نہ آوے پھر بھی وہ بندہ مومن کوئی نہیں۔ یعنی انہاں دعا چیزاں نو اللہ نے اکٹھا ذکر کیتا، ذکر رحمان نو بھی تے تلاوت قرآن نو بھی۔ فرمایا اذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا، جس وقت انہاں دے سامنے میں اللہ دی آیات تلاوت کیتیاں ویندیاں پیاں وین، زادتہم ایمانا، انہاں دا ایمان ود ویندا ہے۔ اے تاں مومن دی حالت ہے کہ جس وقت قرآن دی آیت پڑھی ویندی پئی ہووے انہاں دا ایمان ود رہا ہے۔ قرآن دی اگر آیت پڑھی جا رہی ہووے قل لا اقول لکم عندی خزائن اللہ، مومن بندہ آیت سن کے اس دا ایمان ودنا شروع ہوندا ہے۔ اگر قرآن دی آیت پڑھی ویندی پئی ہووے لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ، مومن بندہ جس وقت آیت سندا ہے اللہ فرماندا ہے زادتہم ایمانا، اس آیت سنن دے نال اس دا ایمان پہلے دے نالوں ود ویندا ہے۔ اگر قرآن دی آیت پڑھی جا رہی ہوئے انک لا
तुस्मिउल मौता, जेड़े मर वेंदे मेरे पैगंबर उन्होंने तुसा भी नहीं सुना सकते। हूँ जेड़ा मोमिन बंदा है अल्लाह फरमांदा है ज़ादतहुम ईमाना, जिस वक्त इस दे सामने कुरान दी आयत पढ़ी जा रही होवे इस दा फरमाया ईमान वधना शुरू होंदा है। अगर इसे बंदे दे सामने कुरान दी आयत पढ़ी जा रही होवे ला यसमाउ दुआकुम, जिन्होंने अल्लाह नू छोड़ के जिन्होंने तुसा सड़ मार रहे हो ला यसमाउ दुआकुम, वो फरमाया तुहाड़ी पुकारा नू नहीं सुन दे। जेड़ा बंदा मोमिन है अल्लाह फरमांदा है ज़ादतहुम ईमाना, उसदा ईमान इस आयत नू सुन के वधना शुरू हो वेंदा है। अगर इस मोमिन बंदे दे सामने कुरान दी आयत पढ़ी वंजे रब्बुका यखलुकु मा यशाउ व यख्तार मा कान लहुमुल खियरा, हर चीज दा इख्तियार मेरे रब कोल है, उस तो इलावा किसे कोल कोई इख्तियार कोई नहीं। जिन्होंने तुस अपनी हाजात दे अंदर सड़ मरेंदे हो उन्हां दे कोल किसे किस्म दा कोई इख्तियार कोई नहीं। अल्लाह फरमांदा है ज़ादतहुम ईमाना, अगर ये बंदा मोमिन है तो इसदा ईमान पहले दे नालों वधना शुरू होंदा है। अगर इस दे सामने कुरान दी आयत पढ़ी वंजे अमवातुन गैरु अहयाइन वमा यशउरून अय्याना युबअसून, जिन्होंने तुसा सड़ मार रहे हो अमवातुन मुर्दिन गैरु अहयाइन, जिंदा कोई नहीं मा यशउरून अय्याना युबअसून, तुहाड़ियां पुकारां तां अपनी जगह दे उत्ते रह गईयां, तुहाड़ियां हजतां तां अपनी जगह दे उत्ते रह गईयां, तुहाड़े हालात दा इल्म तां अपनी जगह दे उत्ते रह गया। मा यशउरून अय्याना युबअसून, फरमाया इन्होंने तो ये भी पता कोई नहीं कि कद इन्होंने जिंदा करके उठाया वंजना है। अल्लाह फरमांदा है जिस वक्त इस दे सामने आया तिलावत की वंजे ज़ादतहुम ईमाना, इस दा ईमान पहले दे नालों वधना शुरू होंदा है। अगर इस दे सामने कुरान दी आयात पढ़ियां वंजन ज़ादतहुम ईमाना, फरमाया इस दा ईमान वधना शुरू होंदा है। मोमिन बंदे दा ईमान वधना शुरू होंदा है। ते जेड़ा बंदा काफिर है अगर उस दे सामने अल्लाह दे कुरान पढ़िया वंजे अल्लाह दे कुरान दी आयत तिलावत कीती वेंदी होवन तो अल्लाह रब्बुल इज्जत ने उस दा जिक्र भी कर दिता। ए मेरे सामने सूरह दा नाम सूरह हज और इस दी आयत नंबर 72 17वां सिपारा अल्लाह फरमांदा इदा तुतला अलैहिम आयातुना बय्यिनातिन तारिफु फी वुजूहिल लदीना कफरुल मुनकर यकादून यस्तून बिल्लदीना, फरमाया जिस वक्त जेड़े लोग काफिर हैं इदा तुतला अलैहिम आयातुना बय्यिनातिन, जिस वक्त इन्हां दे सामने मैं अल्लाह दी वाज़े आयात तिलावत कीतियां वेंदियां पईयां वेन, मैं अल्लाह दी वाज़े आयात इन्हां नूं पढ़ पढ़ के सुनाई जा रही होवन, इन्हां नूं आखिया जा रहा होवे कि मियां जिन्हां नूं तुसां अल्लाह तो इलावा छड़ मरेंदे हो वो किसी चीज दे भी मालिक कोई नहीं, तुहाड़ियां पुकारां सुनदे कोई नहीं, तुहाड़ी हाजात नूं पूरा नहीं करेंदे, तुहाड़ियां मुश्किल कुशाइयां नहीं करेंदे। फरमाया जिस वक्त इन्हां दे सामने आयात बय्यिनात तिलावत कीतियां जा रही होवन तारिफु फी वुजूहिल लदीना कफरुल मुनकर, जिस वक्त इन्हां दे सामने तिलावत कीतियां जा रही होवन आयात तारिफु फी वुजूहिल लदीना कफरुल मुनकर, इन्हां दे चेहरे नूं फरमाया इन्हां दे चेहरे भी तुहानूं दसा रहे होवन, इन्हां दे चेहरिਆਂ ਦੇ ਉੱਤੇ ਵੱਲ ਆ ਵੰਜਣੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਦੇ ਮੱਥਿਆਂ ਦੇ ਉੱਤੇ ਵਟ ਆ ਵੰਜਣੇ ਨੇ, ਚਿਹਰਿਆਂ ਦੇ ਉੱਤੇ 12 ਵਜ ਵਜਣੇ ਨੇ। ਆਖੇ ਨਾ ਕਿ ਹੈ ਕਾਸ਼ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਆਇਤ ਨਾ ਪੜਿਆ, ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਆਇਤ ਨਾ ਪੜਿਆ, ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਤਾਂ ਸਾਨੂੰ ਇਹ ਦੱਸਿਆ ਕਿ ਖਾਵਣ ਦਾ ਕਿਤਨਾ ਸਵਾਬ ਹੈ,
کھاون دیا کیڑیاں سنتن تے پیون دیا کیڑیاں سنتن مسواک دے اتے کتنا اجر ملدا ہے تے کتنا ثواب ملدا ہے سجے پاسے ٹرن دے نال کتنا ثواب ملدا ہے یتیماں دے نال بہتر سلوک کرن دے اتے کتنا ثواب ملدا ہے فرمایا اصلاح معاشرہ دے اتے سانو دسے نا اے جڑا مولوی قرآن دی آیات پڑھ کے اللہ دی توحید بیان کر رہے ہیں کاش کے توحید بیان نہ کرے اللہ فرماتا ہے یکادون یستون بالذین یتلون کتاب اللہ جس وقت میں اللہ دی وحدانیت والی آیات پڑھتے میرے پیغمبر انہاں دا پھر کے ہوندا یکادون یستون بالذین یتلون کتاب اللہ انہاں دا وس نہیں چلدا اگر انہاں دا وس چلیا یکادون یستون بالذین یتلون کتاب اللہ جس وقت اللہ دی وحدانیت بیان کر رہے ہونے تو انہاں دا وس چلیا تے تواڈے نال جھگڑنا شروع کرے نا کہ کرے نا جھگڑنا شروع کرے نا تواڈے نال لڑائی شروع کر گنے نا تواڈے نال بھیڑنا شروع کر دیویں نا فرمایا اے او لوگ ہیں جڑے لوگ کافر ہو جڑے لوگ مسلمان نہیں ہیں ایماندار نہیں ہیں بلکہ لوگ کافر ہیں فرمایا جس وقت قرآن دی آیت سن کے اگر بندے دے دل دے اندر ایمان مضبوط ہو رہا ہوئے انما المؤمنون پھر تے بندہ مومن ہے اگر قرآن سنن تو بعد بندے دے دل دے اندر نفرت آ رہی ہوئے قرآن دی آیات سنن تو بعد بندے دے دل دے اندر بے سکونی آ رہی ہوئے قرآن دی آیات سنن تو بعد بندے نو غصہ آ رہا ہوئے پھر بندہ اپنے آپ متعلق سوچے تا صحیح کہ آیا میں مسلمان بھی ہاں یا کوئی نام کیونکہ مومن دی جڑی نشانی اللہ نے ذکر کی تھی اللہ فرماندا ہے اذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا جس وقت میں اللہ دی آیات اس دے سامنے پڑھیاں جا رہی ہوں زادتہم ایمانا اس دا ایمان پہلے دے نالوں بھی ودھ ویندے تھوڑا ایمان ودھ رہا ہے نہیں ودھ رہا جس وقت سن دے ہو کہ اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں اللہ تو علاوہ کوئی بیڑیاں پار کرن والا نہیں جس وقت سن دے ہو تو تھوڑا ایمان ودھ دے یا دل دے اندر نفرت ہی پیدا ہوندی ہے ودھ دے فرمایا انما المؤمنون جنہ دے دلوں دے اندر ایمان ودھ ویندا ہے او لوگ تہن مومن تے جنہ دے چہرے دے اوتے 12 وج ونجن کافر او کون ہیں ہاں او کافر ہیں بڑھیوں یا بیڑیاں تارن والا کون ہے شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمہ اللہ پیر طریقت سید عنایت اللہ شاہ صاحب بخاری رحمہ اللہ سفر کر رہے ہیں کسی دعوتی پروگرام تو جا رہے ہیں یا واپس آ رہے ہیں جمعرات والا دن ہے آئی انجے کشتی دوتے سواری کر رہے ہیں سفر کر رہے ہیں آیا انجے ہچکولا جیا ہر پاسے موجیں موجاں آ گئیاں تو ایک آدمی آکھدا ہے شیخ عبد القادر جیلانی نو سڑ مار کے آکھدا ہے یا غوث اعظم ہے اے جیڑی بیڑی بڑھدی پئی ہے تو اس نو تار دے غالباً سید عنایت اللہ شاہ صاحب بخاری رحمہ اللہ دے نال ایک رفیق سفر آئی وہ بڑا مزاحیہ قسم دا آدمی اور اس دی طبیعت دے اندر خوش گپی اس نے اس نو آکھیا خدا دا نام من اس نو سڑ نہ مار آکھے کیوں آکھے اس نو سڑ مرے سے اس تا بیڑا وین کے تارنا ہے 12 سالاں تو بعد آج جمعرات کل شیخ نے بھی جمعہ پڑھاونا ہے سید عنایت اللہ شاہ صاحب نے بھی جمعہ پڑھاونا ہے اگر 12 سالاں تو بعد بڈھی ہوئی بیڑی تارے 12 سال انہاں دی مسجد جمعہ کون پڑھے سی اس نو سڑ نہ مار بلکہ اس نو سڑ مار جڑا فوراً تیری بڑھدی ہوئی بیڑی نو تارے فرمایا اذا زکے اذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا جس وقت انہاں دے سامنے اللہ دی آیات تلاوت کی دیا جا رہی ہوں زادتہم ایمانا انہاں دے دل دے اندر ایمان پہلے دے نالوں بھی ود ونجے جنہاں دے اندر یہ 2 صفتاں آ گئیاں یہ 2 علامتاں آ گئیاں اللہ نے فرمایا انما المؤمنون میں اللہ دی ذات قسم کھا کے آدھا انما المؤمنون اگر مومن ویکھنا ہوئے تھی وہ بندہ مومن ہے
کہ جس وقت اللہ دا ذکر آ ونجے اس دے دل دے اندر فرمایا اللہ دا خوف پیدا ہو ونجے، اور جس وقت اس دے سامنے اللہ دی آیات تلاوت کی جا رہی ہوں من اس دا ایمان پہلے دے نالوں بھی ود ونجے۔ اور پھر نال آج رمضان المبارک دی کیا تاریخ ہے؟ 16۔ ایک تیسری علامت بھی ہے، چلو نال نال ایک مضبوط قسم دا تعلق بھی جوڑ ونجے اس جمعے دے نال، وہ میں مختصر کر کے ذکر کریں گا۔ تیسری علامت ہے توکل دی، اپنے رب دے اتے توکل کرنا۔ غزوہ بدر واقع ہوئے ہیں، کیڑا غزوہ؟ غزوہ بدر۔ غزوہ بدر جس نو یوم الفرقان قرآن نے آکھیا ہے، یعنی کافراں اور مسلماناں دے درمیان ایسی جنگ کہ جس نے حق اور باطل دے اندر فرق کر دیتا ہے، وہ جنگ رونما ہوئی ہے۔ اس دے متعلق بھی اللہ رب العزت نے کچھ چیزیں ذکر کی دیا، اور وہ بھی چلو تیسری صفت بھی میں ذکر کر چھوڑا اور پھر جلدی ختم کریں تاکہ 2 بجے تو زیادہ دیر نال جمعہ بھی نہ ہوئے۔ وہ سورہ انفال دی آیت نمبر 2 فرمایا وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، جڑے لوگ ایماندار انہاں دی تیسری صفت تیسری نشانی یہ ہے عَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، وہ لوگ توکل کر دین، بھروسہ کر دین تو کس ذات دے اتے؟ صرف اپنے رب دے اتے توکل کر دین، اپنے رب دے اتے بھروسہ کر دین۔ اللہ تو علاوہ کسے دے اتے لوگ بھروسہ نہیں کر دے۔ اللہ دے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جنگ دی تیاری کی تھی، کافران دے لشکر دے اتے حملہ کرن دی تیاری کی تھی۔ فرمایا مسلمان صحابہ کرام او بھی زخمہ تو چورو چور ہوئے ودن تے ڈھال ہوئے ودن، تھکاوٹ بھی ہے لیکن اللہ دوتے توکل کر دے ہوئے اس کافر تے مشرک لشکر دے نال جنگ کرن دے ارادے دے نال نکل پین۔ اور پھر انہوں نے کہ کیتا اپنا رستہ تبدیل کر دیتا تے نال کیا کیتا مکہ دے اندر بھی پیغام بھیج دیتا کہ یار آونجو ساڑی مدد تے نصرت واسطے، مومن آ رہے ہیں ساڑے اتے حملہ کرن واسطے، اللہ دے پیغمبر آ رہے ہیں اپنے صحابہ کرام دے نال۔ اللہ نے فرمایا اے لوگ تا 313 ہیں، او ہزارہ دے حساب دے اندر ہیں، لیکن ہن جو مومن غزوہ بدر ہے، بدر دا مقام ہے۔ اللہ فرماندا ہے جڑا مومن آدمی ہے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، وہ اسباب تا اختیار کریں دے، دنیاوی اسباب اختیار کرنا ہوتا ٹھیک ہے لیکن ان اسباب دوتے توکل نہیں کردا، ان اسباب دوتے بھروسہ نہیں کردا۔ ظاہری طور دوتے نہ دے کول اتنے تیر بھی کوئی نہیں، اتنی تلواراں بھی کوئی نہیں، اتنی سواریاں بھی کوئی نہیں۔ فرمایا نکل پین، لیکن کیوں نکلیں؟ عَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، نکلے کیوں ان اپنے رب دوتے توکل کر دے ہویا۔ جس وقت اپنے رب دوتے توکل کیتا اللہ نے فرمایا میں اللہ نے کہ کیتا انہاں لوگاں دی میں اللہ نے مدد تے نصرت کی تھی، کنہاں دے نال اپنے فرشتیاں دے نال مدد تے نصرت کی تھی۔ ہن تا 313 نال فرمایا سواریاں بھی کوئی نہیں، اتنا اسلحہ بھی کوئی نہیں، حفاظت دا زمان بھی کوئی نہیں، زیرہ بھی اتنیاں کوئی نہیں۔ فرمایا جس وقت میں اللہ دے توکل دے اتے نکل پین، میں اللہ دے اتے بھروسہ کر دے ہویا نکل پین، میں اللہ نے پھر انہاں دی مدد تے نصرت بھی کی تھی۔ اور دوسرے مقام دے اتے اللہ رب العزت نے فرمایا اِذَا قَالَ لَهُمُ النَّاسُ إِنَّ النَّاسَ قَدْ جَمَعُوا لَكُمْ فَاخْشَوْهُمْ الَّذِينَ قَالَ لَهُمُ النَّاسُ۔ اس سورہ دا نام سورہ آل عمران اور اس دی آیت نمبر 173 چوتھا سپارہ۔ فرمایا الَّذِينَ قَالَ لَهُمُ النَّاسُ إِنَّ النَّاسَ قَدْ جَمَعُوا لَكُمْ، جس وقت مومن لوگاں نو آکھیا کافرانے کسے آخمام نے آکے آکھیا إِنَّ النَّاسَ قَدْ جَمَعُوا لَكُمْ، تو
तुहाडे खिलाफ तो सारे लोग इकट्ठे हो गए न। फरमाया मक्का दे वडेरे भी इकट्ठे हो गए न, मदीना दे वडेरे भी इकट्ठे हो गए न, हर खानदान दे वडेरे तुहाडे खिलाफ इकट्ठे हो गए न। कद जमाऊ लकुम, सारे तुहाडे खिलाफ इकट्ठे हो गए न मोमनो। अल्लाह ने फरमाया फिर के होया, ओ नाल ही आखन लगे फखशौहुम, जिस वक्त सारी कबीला सारी आवाम तुहाडे खिलाफ हो गई है, फखशौहुम ते तुसा के करो उन्हां दे कोल डर वंजो, उन्हां दे मुकाबले दे अंदर तुसा ना आओ, उन्हां दे नाल लड़ाई ना करो, उन्हां दे खिलाफ जंग ना करो। अल्लाह फरमांदा है फज़ादहुम ईमाना, जिस वक्त आवन वाले ने आगे गल की थी कि सारे लोग तुहाडे खिलाफ इकट्ठे हो गए न, अल्लाह फरमांदा है फज़ादहुम ईमाना, जिस वक्त गल सुनी ज़ादहुम ईमाना, उन्हां दा ईमान पहले दे नालों भी वध गया। अंदरों ईमान वधे ते ज़बान दे उत्ते कलमा अल्लाह ने जारी कर दिता है ते नाल ही आखन लगे हस्बुनल्लाह व निअमल वकील। तुसा तो सानू डरा रहे हो इन्हां दी जमीयतों, तुसा तो सानू डरा रहे हो कि पूरा मक्का इकट्ठा हो गया है, पूरा मदीना इकट्ठा हो गया है, पूरा अरब इकट्ठा हो गया है तुहाडे खिलाफ। तुहाडे कोल तीर ते तलवार भी कोई नहीं, तुहाडे कोल असला भी कोई नहीं, तुहाडे कोल इतनी कुव्वत ते ताकत भी कोई नहीं, तुहाडे कोल इतनी सवारियां भी कोई नहीं। तुसा तो सानू डरा रहे हो, लेकिन साडे अंदर दी कैफियत क्या है? अल्लाह फरमांदा ज़ादहुम ईमाना, उन्हां दे अंदर दी कैफियत है कि जिस वक्त लोगां दे ताने सुने ज़ादहुम ईमाना, उन्हां दे ईमान पहले दे नालों भी वध गए ते नाल ही आखन लगे हस्बुनल्लाहु व निअमल वकील। तुसां धमकियां तो उन्हां नूं दिओ, तुसां डराओ तो उन्हां नूं जिन्हां दे नाल अल्लाह ना होवे। हस्बुनल्लाह, साडे नाल तां अल्लाह सानू अल्लाह ही काफी है। फरमाया जिस वक्त गल की थी, चूंकि उन्हां दा यकीन आ गया, उन्हां दा तवक्कल में अल्लाह दे उत्ते आ गया, जिस वक्त में अल्लाह दे उत्ते उन्हां दा तवक्कल आ गया, एक तो उन्हां दे ईमान दी गवाही में अल्लाह ने आप दे दी, मैं अल्लाह ने अपनी रजा दा ऐलान भी कर दिता ते नाल नाल दुनिया दे उत्ते भी मैं अल्लाह ने उन्हां नूं फतह दे दी। यानी त्रै सिफतां ईमान वालियां दियां, इज़ा ज़ुकिरल्लाहु वजलत कुलूब, जिस वक्त उन्हां दे सामने अल्लाह दा जिक्र कीता जा रहा होवे, उन्हां दे दिलां दे अंदर खौफ पैदा हो वंजे। इज़ा तुलियत अलैहिम आयातुहु ज़ादतहुम ईमाना, जिस वक्त उन्हां दे सामने अल्लाह दी आयात तिलावत कीतियां जा रही होवन, ज़ादतहुम ईमाना, उन्हां दा ईमान पहले नालों भी वध वंजे। व अला रब्बिहिम यतवक्कलून, ते तीसरी सिफत कि अपने रब दे उत्ते तवक्कल कर देन। जिन्हां दे अंदर त्रै सिफतां होवेन ओ बंदा मोमिन है, जिन्हां दे अंदर त्रै सिफतां ना होवेन ओ बंदा मोमिन नहीं है। साडा असल उन्वान वही जिक्र रहमान और तिलावत कुरान। फरमाया कि ये दो चीज़ां कसरत दे नाल इन्हां दे उत्ते अमल करे बंदा। वैसे भी रमज़ानुल मुबारक वाला महीना अद्धा तो गुजर गया है, ये तो वैसे भी नेकी वाला महीना है। इन्हां दो चीज़ां दे नाल हर